السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر۔ وقال في مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا
شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، برتری، تعریفات، تسبیحات، اکائی، تنہائی، شہنشائی، وڈیائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دے واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین پوری کائنات دے تاجدار آمنہ دے لال شیمہ دے ویر بدر منیر پیکر حسن و جمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑ ہاں درود و سلام دی برکت برسے، رحمت بخشش مغفرت دیاں دعاواں صحابہ کرام تابعین اعظام بزرگان دین واسطے اللہ اے تیرے پیغمبر دے جننے بھی جانثار وفادار زمین دے سینے اتوں زندگی گزار کے اللہ چلے گئے نے، عرشاں والیا انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا دے اور انہاں دیاں قبرانو اللہ قبراں تے کروڑ ہاں رحمت دیاں بارشاں برسائے۔ حضرات اللہ ذوالجلال دا بڑا ہی شکر ہے جس مال کے کائنات خال کے ارض و سماوات والارض نے سانو اس گئے گزرے دور اندر اپنے مقدس پاک گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی۔ اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ میری انتہائی قابل قدر معززات مکرمات مطہرات روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب رحمان تساں دا آنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات گزشتے جمعہ وعدہ کیتا سی کہ آئندہ خطبہ جمعۃ المبارک دے اندر پیغمبر علیہ السلام دے آپ علیہ السلام دی سیرت طیبہ آقا علیہ السلام دی مبارک زندگی دے مختلف گوشیاں دے اندروں مختلف پہلوਆਂ دے اندروں ایک پہلو تے روشنی پان دا ارادہ رکھنا وا۔ اللہ رب رحمان دی بارگاہ دے اندر دعا ہے اللہ میرے جیسے طالب علم دا بیان کرنا اللہ سن سنا کے سنو سبنا نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات میرے پیغمبر علیہ السلام دی سیرت دے بے شمار پہلو نے، کتے میرے پاک پیغمبر دی صداقت دے پھل نظر آؤندے نے، کتے میرے پاک پیغمبر دی عدالت دے بڑے چرچے نے، اور کسے مقام تے اللہ نے میرے پیغمبر علیہ السلام دی شرم و حیا دا تذکرہ کیتا ہے، اور کسے مقام تے پروردگار عالم نے پیغمبر علیہ السلام دی سخاوت دا تذکرہ کیتا ہے۔ اور جنہ باتاں نو میں گوش گودار کرنا چاہ رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا ایک پہلو کہ اللہ نے میرے پاک پیغمبر نو باقی انبیاء نالوں بڑھ کے معجزات کیڑے عطا کیتے نے۔
کیونکہ دنیا دے اندر زمین دے سینے اتے آسمان دی نیلی چھت تلے بڑے بڑے پیغمبر رسول آئے، اللہ نے صحیفے عطا کیتے، اللہ نے کتاباں عطا کیتیاں، اور اللہ نے باقی انبیاء نو بھی معجزات عطا کیتے۔ ہر نبی نو اللہ نے چند معجزیاں دا چند معجزے عطا کیتے، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے بے شمار معجزات عطا کیتے نے۔ آئیے معجزہ کنوں کیا جاندا ہے؟ خرق عادت کوئی بات واقعہ ہو جانا، یعنی میرے پاک پیغمبر دے کولوں جس ویلے میرے آقا علیہ السلام نو اللہ نے نبوت دے تاج دے نال اور ختم نبوت دا تاج عطا کیتا، بسا اوقات انج دے لوگ آئے جنہاں میرے پیغمبر دے کولوں نشانیاں طلب کیتیاں، اور کسی نے کیا اے چن نو دو ٹکڑے کر کے دکھاؤ پھر اسی کلمہ پڑھاں گے، اور کوئی میرے پاک پیغمبر دے کولوں مختلف طرح دے معجزات دے بارے نشانیاں دے بارے سوال کر دے رہا۔ اللہ ذوالجلال نے اپنے پیغمبر علیہ السلام نو اے معجزات عطا کیتے۔ آئیے معجزہ اللہ ذوالجلال اپنے پیغمبر دے مبارک ہتھاں دے ذریعے انہوں ظاہر کردا ہے، اور معجزہ اپنے پیغمبر دی زبان مبارک دے ذریعے او دا تذکرہ کردا ہے، اور معجزے دے پیچھے قدرت عرشاں والے رب دی ہوندی ہے، کسے نبی دا اختیار نہیں۔ اور آئیے کرامت اللہ ذوالجلال ولی دے ذریعے جڑی کرامت دا ظہور کر دینے، اللہ کرامت دا نظارہ کروان دینے، لیکن کرامت دے اندر بھی کسے ولی دا اختیار نہیں بلکہ عرشاں والے رب دی قدرت ہے، عرشاں والے رب دا اختیار ہے، اللہ دیاں مرضیاں نے۔ آئیے اے معجزہ اور کرامت، معجزہ اللہ اپنے پیغمبر دے ذریعے ظاہر کرواندا ہے، اور کرامت ولی دے ذریعے۔ جدو اسی اے دو باتاں سمجھاں گے یقیناً عقیدہ توحید والا انہاں باتاں نو سمجھے گا، باقی بندہ نہیں سمجھ سکدا۔ آ جائیے مولا فرماندے نے آواز آندی اللہ دا قرآن کہہ رہے آمنہ دلال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے کائنات تے رب نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلان کرنا ہے۔ آئی اللہ دے قرآن دا تیاں بارہ کسرت نال پیغمبر دی شان دے بارے رب دا قرآن پڑھنا چاہواں گا۔ اللہ دا قرآن کہہ رہا انام آتوینا کل کوثر، اے محبوب جی اسی تہانو حوض کوثر دا والی بنایا ہے، اسی حوض کوثر تے اللہ ذوالجلال کہندے نے اے محبوب جی اسی تہانو حوض کوثر عطا کیتا ہے۔ آئیے فصلی لربک وانحر، اللہ اعلان کی کر دینے اے میرے محبوب پیغمبر جی نمازاں پڑھ کے قربانیاں کر کے میرا شکریہ ادا کیتا جائے، میرے سامنے سر سجدے اندر رکھیا جائے۔ آئیے کائنات دے لوگو اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرمان دینے، یا ایوہ النبیو، اے میرے محبوب پیغمبر جی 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 رب جلیل اللہ دسنا کی جاندے نے فرمایا یا ایوہ النبیو، اے میرے محبوب پیغمبر انا بے شک ہم نے انا
ارسلناکا اسی آقا جی تیانو مبعوث کیتا ہے ارسلناکا تیانو دنیا دے اندر بھیجیا ہے اللہ جی بڑے بڑے نبی آئے بڑے بڑے رسول آئے بڑیاں بڑیاں کتاباں آئیاں بڑے بڑے صحائف آ گئے فرمایا شاہدوں و مبشرا اسی اس امت دا گواہ بنا کے مبعوث فرمایا فرمایا و مبشرا اسی خوش خبریاں دین والا بنا کے بھیجیا خوش خبریاں کینے جنتیاں بشارتاں دین والا فرمایا ودائیاں فرمایا انا ارسلناکا شاہداً و مبشراً و نذیراً اسی تیانو دنیا دے اندر ڈران والا بنا کے مبعوث کیتا ہے آئیے کائنات دے لوگو میرا پیغمبر جہنم تو ڈران والا میرا پیغمبر جہلیتوں جناب اپنی امت نو دور کرنے والا میرا پیغمبر جدے معجزات دا تذکرہ میں کرنا چاہ رہے ہیں فرمایا وَنَذِيرًا دنیا دے اندر اللہ نے میرے پیغمبر نو حق دیاں دعوتاں دین والا باطل تو روکن والا جہنم تو ڈران والا جنت دے رستے دکھان والا بنا کے مبعوث فرمایا فرمایا ودائیاً الاللہ اے محبوب جی اسی تہانو امت دی طرف ہر نبی تیاڈے تو پہلے دائی بن کے آیا ہے راہبر بن کے آیا ہے رہنما بن کے آیا ہے قائد بن کے آیا ہے سپاہ سالار بن کے آیا ہے قوم دا استاد بن کے آیا ہے لیکن اے پیغمبر جی اسی تہانو پوری کائنات دا قائد آدم بنا کے مبعوث فرمایا فرمایا ودائیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ ذوالجلال دسنا کی چاندے نے اسی روشن چراغ بنایا یعنی اللہ نے میرے پیغمبر تے ہدایت نو مکمل کیتا ہے آئیے رب دے قرآن دا ایک اور مقام اللہ نے کنج ہدایت مکمل کیتی اللہ دا قرآن کہہ رہے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا اللہ نے اپنے پیغمبر تے دین نو مکمل کیتا ہدایت مکمل کیتی شریعت نو مکمل کیتا آ جائیے پہلے جننے نبی آئے نے اللہ نے ہر نبی نو چند معجزات دے نال چند معجزے عطا کیتے کائنات دے لوگو میں اپنے پیغمبر دی عظمت تو قربان جاواں اللہ ذوالجلال نے سب نالوں زیادہ اگر معجزے عطا کیتے نے کائنات دے امام نو عطا کیتے نے باقی انبیاء دیاں شریعتاں منسوخ ہو گئیاں لیکن میرے پاک پیغمبر دی عظمت بھی باقی ہے میرے پاک پیغمبر دی شریعت بھی باقی ہے آ جائیے آج دیاں باتاں دل دیاں بنجر تختیاں تے نوٹ کر کے لے جانا اے ادنا جے طالب علم دا پیغام رب دا قرآن ساری کائنات دے سردار دی زبان آ جائیے پہلی بات کیڑیے پہلا معجزہ اور کائنات دے لوگ ایک اور بات کردہ جاما اللہ ذوالجلال دنیا دے اندر اپنے پیغمبر دی نبوت نو منان واسطے صداقت دے ذریعے ختم نبوت دیاں دلیلاں یا نبوت دیاں دلیلاں اللہ معجزات دے ذریعے عنایت کردہ اللہ معجزات دے ذریعے قوم
نو نشانیاں وکھانا چاہ رہا ہے کائنات دے لوگو کتے میرے پیغمبر نو پتھر سلام کر رہے نے اور کتے میرے پیغمبر واسطے دنیا کائنات دے لوگو درخت احترام اندر کھڑے ہو جاندے نے آئیے پہلے نبیاں کول چاند موجزے سی اللہ نے میرے پیغمبر نو جڑے موجزات عطا کیتے نے ہاتھہ تحریر اندر نہیں آ سکتے آئیے چاند دا میں ذکر کرنا چاہ رہے ہیں پہلا موجزہ کیڑا ہے آئیے جناب خیبر دا موقع ہے کائنات امام پیغمبر جناب محمد میرے آقا دا نام آئے آقا دی سیرت دا تذکرہ درود پیار نل پڑھنا ہوشیار ہو کے بیٹھنا بیدار ہو کے آ جائیے خیبر دا موقع ہے کائنات دی امام پیغمبر فرماندے نے صحیح البخاری دی روایت آقا علیہ السلام فرماندے نے لَأُوتِيَنَّ الرَّائِيَةَ غَدًا رَجُلًا يَفْتَحُ اللَّهُ عَلَى يَدَيْهِ کائنات امام پیغمبر فرماندے نے اے میرے صحابیوں اے 8-9 دن ہو گئے نے خیبر دی جنگ جاری ہے خیبر دا 9واں قلعہ فتح نہیں ہو رہا اے میرے صحابہ کوئی انجدہ موقع اپنایا جائے اللہ خیبر دے قلعے چوں سانو فتح نصیب کر دے اللہ کامیابیاں عطا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دوسری حدیث دے الفاظ آقا علیہ السلام فرماندے نے کل میں کیسے بندے نو جھنڈا عطا کرانگا جدے ذریعے اللہ میں دعاواں بھی کرانگا اللہ اس آدمی دے ذریعے خیبر دا قلعہ فتح کر دے گا دوسری حدیث کیے میرے آقا فرماندے نے اس بندے دنال اللہ بھی پیار کردہ ہے اللہ دا محبوب پیغمبر بھی پیار کردہ ہے کائنات دے لوگو آئیے اگے بڑھنا چاہ رہے ہیں میرے آقا علیہ السلام فرماندے نے اس بندے دے بارے اہل ایمان دے دل اندر محبت ہے اہل ایمان دے دل اندر عقیدت ایمان والے او دنال پیار کرنگے اور جڑے کائنات دے اندر ایمان دے دعوے دار آگئے ٹھیکے دار آگئے او دنال بغض رکھنگے آ جائیو شخصیت کیڑی ہے ہستی کیڑی ہے میرے پاک پیغمبر دے صحابہ کہندے نے آقا علیہ السلام نے جدوں اعلان کیتا رات دا وقت سارے صحابہ دا مجمع صحابہ ایک دوسرے نال مشورہ کر رہے او کیڑا خوش نصیب ہوئے گا جنہوں اللہ ذوالجلال کل جناب اللہ دے محبوب پیغمبر جھنڈا دین گے او دے ذریعے اللہ خیبر فتح کر دین گے کائنات دے لوگوں صحابہ دے درمیان مشورہ جاری ہے صبح ہو جان دیئے نال میرے آقا کہندے نے جڑا بندہ جنہاں اللہ پیار کردہ اہل ایمان محبت کر دینے اللہ ان دے ذریعے خیبر نو فتح کر دے گا صبح ہوئی صحابہ دا مجمع میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آقا علیہ السلام صحابہ نو دیکھ دیاں میرے محبوب پیغمبر اپنے پروانیاں دا دیدار کر رہنے میرے آقا دے پروانے آقا دا دیدار کر رہنے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں منو اج مجلس دے اندروں اینا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ منو علی بن ابی طالب نظر نہیں آ رہا ہے آقا نے نظران دوڑائیاں صحابہ کرام کہندے نے آقا جی علی پاک دیاں اکھاں خراب نے اکھاں اندر درد معلوم ہویا اور جڑا مشکل کشا ہوئے او دیاں اکھاں درد نہیں کر سکدیاں دنیا دے اندر جناری پاک نو مشکل کشا بنایا کائنات دے لوگو علی پاک بھی اللہ دے فرما بردار بندے نے مشکل کشا نو تکلیفاں نہیں آ سکدیاں جے تکلیفاں آ جان تے مشکل کشا نہیں ہو سکدا عقیدے دیاں باتاں نوٹ کر کے لے جانا اللہ ذوالجلال دے محبوب
پیغمبر نے صحابہ نو روانہ کیتا، اے میرے صحابہ جاؤ جا کے علی پاک نو لے آندا جائے۔ صحابہ کہندے آقا علی دیاں اکھاں خراب نے، آقا فرماندے نے میں اجازت دے رہا جاؤ علی پاک نو میرے کول لے کے آندا جائے۔ جس ویلے علی پاک نو میرے پاک پیغمبر دے سامنے لے آندا جاندا ہے، مولا علی کہندے نے اللہ دے پیغمبر جی آقا علیہ السلام کہندے علی پاک جی آج مجلس دے اندر نظر کیوں نہیں آئے؟ وجہ کیے حضرت علی شیر خدا فاتح خیبر کہندے نے اللہ دے پیغمبر جی میری آنکھاں خراب نے، تے کائنات دے امام فرماندے نے علی آنکھاں خراب نے تے کوئی گل نہیں، آئیے میرے پیغمبر دا موجزہ اللہ دے محبوب پیغمبر نے اپنی زبان مبارک چوں اپنے منہ مبارک چوں لب کھولے لعاب کٹ کے علی پاک دی آنکھاں تے لایا، کائنات دے رب نے علی پاک نو شفاواں عطا کر چھڑیاں۔ کائنات دے لوگوں آئیے ایک بات دوسری کیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، کائنات دے لوگوں اے دوسری بات کر کے بات نو واضح کرنا چاہواں گا۔ ہجرت دی رات غار دا موقع ہے، اے لب جناب علی پاک دیاں اکھاں تے لگ جاندا ہے۔ کائنات دے لوگوں آمنہ دے لال علیہ السلام ہجرت دی رات جناب غار دے اندر میرے آقا علیہ السلام تشریف فرمانے، آقا غار تو باہر نے صدیق غار اندر داخل ہوئے، غار نو صاف کیتا، صفائی کرن دے بعد حضرت صدیق اکبر نے سوراخ بند کر لے، جنہ کپڑا میسر آیا ایک سوراخ باقی ہے، صدیق نے اپنی ایڑی مبارک رکھ کے چونکڑی مار کے بیٹھ جاندے نے، کائنات امام پیغمبر نو بلایا اپنی گودی اندر، کائنات امام دا سر مبارک رکھیا ہے، میرے آقا علیہ السلام نو نیند آ جاندی ہے، او سوراخ جو جس سوراخ دے اوپر حضرت صدیق نے اپنی ایڑی رکھی ہے، ایک کالے رنگ دا ساپے ایک ناگے ڈنگ مارنا شروع کر دیندا ہے۔ کائنات دے لوگوں آج دنیا دے اندر کالا لباس پا کے صحابہ تے حملے کیتے جا رہے نے، آج دنیا دے اندر بڑے بڑے دعوے کیتے جا رہے نے، آج دنیا دے اندر جناب لباس کالے پا کے مخصوص دنہ دے اندر صحابہ تے تبرہ بازیاں کیتیاں جاندیاں نے۔ آ جائیے صحابہ اللہ دے پاک پیغمبر دی جماعت ہے جنہوں اللہ نے معاف کیتا ہے، جنہ دیا جیباں رب نے جنت دے ٹکٹ پا چھڑے نے، آئیے اعزاز ملے ہے صحابہ دے اندروں حضرت صدیق نو ملے ہے یا صدیقہ کائنات نو ملے ہے۔ آ جائیے دنیا کائنات دے لوگوں جس ویلے حضرت صدیق دی گود اندر کائنات امام دا سر مبارک سپ نے ڈنگ مارنا شروع کیتا، ناگ نے ڈنگ مارنا شروع کیتا، آقا علیہ السلام آرام کر رہے نے، حضرت صدیق دیاں اکھاں چوں آنسو گردے نے، محبوب پیغمبر دے مبارک چہرے تے گردے نے، کائنات دے امام پیغمبر علیہ السلام نے جس ویلے دیکھیا اکھاں کھل جاندی ہیں، آج وجہ کیے میرا یار کیوں رو رہا ہے، صدیق جی کیوں آنسو آ رہے نے؟ حضرت صدیق کہندے نے اے کائنات دے امام جی کالے ناگ نے ڈنگ مارنے شروع کیتے نے، زہر بڑا ہو گیا ہے، درد بڑی ہو گئی ہے، آقا جی علاج کروایا جائے۔ کائنات دے امام فرماندے نے اے صدیق اگر اللہ ذوالجلال نے تینوں میرا ہجرت دا ساتھی بنایا ہے، کیونکہ میرے پیغمبر دے دو تاریخی سفر نے، ایک سفر دا تذکرہ پچھلے جمعے کیتا ہے اور دوسرے داج مشاہدہ کرنا چاہ رہے ہیں، منظر کشیاں کر رہے ہیں۔ کائنات امام پیغمبر نے حضرت صدیق اکبر نو کیا اے صدیق جی اپنی ایڑی مبارک سامنے کرو نا، میرے آقا علیہ السلام نے اللہ دا نام لے کے حضرت صدیق
صدیق دی ایڑی مبارک تے زبان چو لعاب کڑ کے لایا اللہ ذوالجلال نے شفاواں عطا کر چھڑیاں اور آج یہ تھے ایک اور بات کرنا چاہنا قیمتی بات نوٹ کر کے لے جاؤ آج دنیا دے اندر کسے ولی دے بارے کسے بزرگ دے بارے کسے پیر دے بارے کسے فقیر دے بارے اے عقیدہ نہیں رکھیا جا سکدا ان دے لعاب دے ذریعے شفاواں مل جان اکھاں تے لعاب لائیے شفا مل جائے اڈیاں تے لعاب لائیے شفا مل جائے کائنات دے لوگوں اللہ نے واحد اعزاز عطا کیتا ہے پوری کائنات دے تاجدار جناب محمد اے اعزاز اللہ نے صرف اور صرف عطا کیتا ہے کائنات دے امام نو عطا کیتا ہے آئیے میرے پیغمبر دے معجزات کینے پہلے معجزے دو کینے آقا دے لعاب دے ذریعے اللہ نے علی پاک دی آنکھاں چو درد ختم کی تھی دوسرا معجزہ اللہ نے میرے پیغمبر دے لعاب دے ذریعے حضرت صدیق دی ایڑی مبارک تو اللہ نے سب دا زہر ختم کر دیتا کائنات دے لوگوں دنیا دے اندر زندگی بسر کرنے والوں اس بات سے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا اللہ ذوالجلال نے میرے پیغمبر دے مبارک لعاب دے ذریعے اللہ نے علی پاک دی درد بھی ختم کیتی ہے اللہ نے حضرت صدیق اکبر دے جسم چو زہر بھی ختم کیتا ہے آئیے تیسری بات کیڑی ہے کائنات دے لوگوں دنیا دے اندر زندگی بسر کرنے والوں اللہ ذوالجلال نے میرے محبوب نو بے شمار معجزات عطا کیتے اور آئیے میرے پیغمبر دی پہچان دنیا دے اندر انسان ہی نہیں حیوان ہی نہیں بلکہ اللہ نے میرے پیغمبر دی پہچان درختانوں بھی کروائیے آج آئیے میرے پاک پیغمبر علیہ السلام جس خجور دے سکے تیلے نال سکے درخت دے نال روایت صحیح بخاری دی قصہ بیان نہیں کرنا چاہ رہا افسانہ بیان نہیں کرنا چاہ رہا میرا مزاج نہیں آج آئیے صحیح بخاری دی روایت میرے آقا علیہ السلام جس درخت دے نال خجور دے درخت دے نال آقا علیہ السلام ٹیک لا کے جمعہ دا خطبہ دیتا کر دے ایک وقت آیا دو باتیں دے ضمن اندر کرنا چاہواں گا یاد ایک بی بی نے میرے پاک پیغمبر نو ممبر بنا کے دیتا ہے یا صحابہ نے ممبر بنان اندر مشورہ کیتا ہے کیونکہ حدیث دی وضاحت اندر صاحب کتاب نے دو باتاں نقل کی ہیں میرے پیغمبر علیہ السلام دے واسطے جس ویلے ممبر بن جاندا ہے پہلا خطبہ جمعہ میرے آقا دا ممبر تے آقا علیہ السلام آ رہے نے درخت دے ٹنے ٹیلے نو چھڑ کے او سکے خجور دے درخت نو چھڑ کے کائنات دے امام پیغمبر جس ویلے ممبر تے آئے پہلی سیڑھی تے قدم رکھیا اذان دے بعد میرے پاک پیغمبر نے خطبہ شروع کیتا ہے تے جناب کھجور دا درخت جڑا ہے رونا شروع کر دیندا ہے اے بارہا بار پکارنا شروع کر دیندا ہے اور حدیث دی وضاحت اندر صحیح البخاری دے شارے حافظ ابن حجر نے فتح الباری دے اندر نقل کیتا ہے کائنات دے لوگوں دیگر شارحی نے حدیث نے نقل کیتا ہے اے جناب درخت انج چیخا مار کے رو رہے ہیں جی میں اونٹنی حمل دے قریبے جدو اونٹنی دی بیٹے دی اونٹنی دے بچے دی پیدائش دا وقت آندا ہے اونٹنی چیخا مار دیے صاحب کتاب نے نقل کیتا ہے اے درخت انج چیخا مار مار کے پیغمبر دی ایک لمحے دی جدائی تو زارو کتار رو رہے ہیں میرے آقا علیہ السلام دا موجودہ ویکھو اللہ ذوالجلال دے محبوب پیغمبر ممبر تو تھلے اتر دینے آقا
آقا جا کے جناب کھجور دے درخت نال آقا علیہ السلام انہوں سینے نال لا لیندے نے کائنات دے امام فرماندے نے رون دیاں وجہ پوچھی میرے آقا علیہ السلام نے ایک کھجور دا درخت آئی کائنات دے اندر دنیا دے اندر انسان میرے پیغمبر دی سیرت نو بھول گئے نے میرے آقا دے کردار نو بھول گئے نے اور آئے وین دے باسیو اردا گرد تو آن والے قرآن دے پروانے ہو ایک درخت سکا سڑیا درخت جن نال کائنات دے امام پیغمبر نو محبت اے درخت میرے آقا نال پیار کردہ ایک لمحے دے برابر میرے پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکتا اسی روزانہ کنیاں نمازاں چھڑ کے پیغمبر دی سیرت دا انکار کر جانے پیغمبر دے احکامات دا رب دی شریعت دا انکار کر جانے ذرا غور کرنا او درخت دا تنائے او سکا درخت جنہیں پاک پیغمبر دی جدائی وے کے اور رونا شروع کر دیتا ہے ساڑیاں نمازاں قضا ہو جان اسی مسجد آئیے نا اسی کدی سوچیا نہیں کدی غور نہیں کیتا اذاناں ہو رہی نے ساڑے کاروبار جاری نے اے نمازاں ہو رہی نے ساڑے کاروبار جاری نے کائنات دے لوگوں تیاڈے نالوں درخت ہی چنگا جنہیں اپنے پیغمبر دی رفاقت چاند لمحیاں واسطے میرے پیغمبر درخت تو جدا ہوئے نے اور ہونا شروع کر چھڑیا میرے آقا علیہ السلام آئے آکے سینے نہ لایا پیار کیتا محبت نال درخت ہاتھ پھیر دینے اے درخت خاموش ہو جاندہ ہے کائنات دے لوگوں اللہ نے بھی معجزہ میرے پیغمبر نو عطا کیتا آئی دنیا دے اندر کوئی انج دے دعوے نہیں کر سکتا کوئی اندیاں طویلہ نہیں کر سکتا کوئی اندے جناب لفافے پیش نہیں کر سکتا ہر کوئی بندہ پیش کرے گا کائنات دا قذاب تے ہو سکتا ہے جھوٹا تے ہو سکتا ہے سچا نہیں ہو سکتا آئیے سے واسے او میرا پیغمبر کنیاں شفقتاں کرنے والا نرمیاں کرنے والا کنہ رحم دے لے جنہیں بارے قرآن کہہ رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آئیے کائنات دے لوگوں میرے پیغمبر نو اللہ نے بے شمار معجزات عطا کیتے آئیے اگلا معجزہ کیڑا ہے اے معجزہ نبوت اے معجزات نبوت دیا نشانیاں نبوت تے مبنی دلائل نے کیونکہ میرے پاک پیغمبر دا کئیاں نے چہرہ بے کے کلمہ پڑھے ہے کئیاں نے میرے پیغمبر کولوں نشانیاں طلب کیتیاں نے کئیاں نے میرے پیغمبر دے کولوں چند دے دو ٹکڑے ہون دے سوال کیتے لیکن میرے آقا نے جس ویلے اے بھی میرے پیغمبر دا معجزہ ہے میرے پاک پیغمبر نے اشارہ کیتا اللہ ذوالجلال دے محبوب پیغمبر علیہ السلام بیان کر دینے صحیح البخاری دی روایت چند چودویں دا سی تاریاں دا جھرمڑ سی میرے پاک پیغمبر دے کولوں چند دے دو ٹکڑے ہون دے بارے سوال کیتا گیا اصل اندر لوگاں کے آسی اے غیر مسلمانے دین دیا دشمنانے پیغمبر دے کولوں انج دیا نشانیاں منگیاں ہو سکتا ہے اللہ دا نبی کسے نشانی تو پیش کرن تو قاصر رہ جائے سانو نبوت دے حملہ کرن دے طریقے مل جان اجازتہ مل جان لیکن کائنات دے لوگوں جس رب نے میرے پیغمبر نو بنایا ہے انج سمجھو اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو یتیم پیدا کر کے پوری کائنات دا تاجدار بنایا ہے او اللہ اپنے پیغمبر دیاں قدم قدم تے رہنمائیاں کرن تے بھی قادر ہے
کیونکہ ہر چیز سے قدرتاں عرشاں والے رب دیاں نے، اختیارات اللہ سونے دینے۔ آ جائیے میرے پیغمبر نے جس ویلے چن والی اشارہ کیتا، اللہ دے کولوں دعاواں کیتیاں، اے اللہ اے قوم والے، اے قبیلے والے، چن دے دو ٹکڑے ہون دا سوال کر رہے نے۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر دیاں انگلیاں آسماناں والوں بھائیاں نو اللہ نے پوریاں کر کے چن نو دو ٹکڑے کر چھڑیا، اے معجزہ سامنے کر چھڑیا۔ آئیے کائنات دے لوگوں، لیکن دنیا دے اندر بڑے بڑے بد نصیب آئے، بڑے بڑے دین تے حملہ کرنے والے آئے، جنہاں پیغمبر دے ہتھوں پیغمبر دی زبان چوں معجزات بھی سنے، نشانیاں دیکھیاں، لیکن پھر بھی کلمہ نہیں پڑھ سکے، اسلام قبول نہیں کر سکے۔ آ جائیے میرے پاک پیغمبر علیہ السلام دا اگلا معجزہ کیڑا ہے؟ اللہ نے پیغمبر دی سیرت نو کنج لا رہ بنایا ہے، کنج بے عیب بنایا ہے۔ آ جائیے کائنات دے لوگوں، میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، صحیح البخاری دی روایت، میرے آقا علیہ السلام مدینے دی اردا گرد صحابہ نال نے خندق کھودی جا رہے نے، خندق کھودیاں کھودیاں آقا نو پیاس لگ جاندی ہے، بھوک لگ جاندی ہے۔ آئیے ایک ہور معجزہ عقل تسلیم نہیں کردی، لیکن رب دے قرآن دا آرڈر ہے، پیغمبر دی حدیث دا آرڈر ہے، جتے رب دے قرآن دا مسئلہ آ جائے، پیغمبر دی حدیث دا مسئلہ آ جائے، اکھاں نیویاں کر کے سر جھکا کے انہوں قبول کر لینا، اپنی زندگی دے اندر اپنا لینا، نمونہ سمجھنا پیغمبر دی سیرت نو۔ آ جائیے جس ویلے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول گئے، آقا جی میرے کو ایک بکری دا بچہ ہے، چھوٹی جی بکری ہے، دعوت کرنا چاہ رہے ہیں۔ آقا جی سیر دو سیر جوں دا ٹائے، چند ساتھی آ جاؤ میں دعوت کرنا چاہ رہے ہیں۔ جابر دی بیوی رضی اللہ تعالیٰ عنہ کہندیے، اے میرے خامد جی، اے میرے سر دے تاج، اے بسال گوشت تھوڑا ہے، نارے دوسری بات آٹا تھوڑا ہے، چند مہماناں نو لے آ تے پوری کائنات دے سردار نو لے آ، اج کھانا کھلانے آ، دنیا تے میرے پاک پیغمبر راضی ہونگے، عرشاں تے رب رحمان راضی ہو جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت جابر جا کے میرے پاک پیغمبر دے سامنے اپنی بیوی دیاں باتاں رکھ دے۔ میرے آقا علیہ السلام نے تقریباً 13 یا 1400 دا لشکر میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دے نال لشکر بلایا۔ لشکر بلان دے بعد آقا علیہ السلام سارے لشکر نو لے کے جا رہے نے، پاک پیغمبر علیہ السلام دی نال نے او چند بندے آتا کھانا ہے۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، اللہ نے کس طرح 1400 صحابہ اندر تقسیم کر چھڑیا۔ کائنات امام فرماندے نے، اے جابر آٹا نہیں گننا، اپنی بیوی نو کہنا ہے آٹے اندر پانی نہیں پانا، آٹے نو گننا نہیں۔ دوسری بات کیڑیے، ہانڈی گوشت بنا کے چلے دے اوپر رکھنی ہے، ہانڈی دا جڑا گوشت ہے ہانڈی تو ٹکنا نہیں اٹھانا، ہانڈی چلے تو تھلے نہیں اتارنی۔ اور آئے وین دے باسیو حکمتاں کی نے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام، اللہ نے اپنے پیغمبر دی عظمت دیاں لاج کند رکھیے، اپنے پیغمبر دے ذریعے اللہ ذوالجلال نے اے معجزات کنج دے امت دے سامنے رکھے نے۔ میرے پیغمبر علیہ السلام جابر دے گھر چلے جاندے نے، 1400 صحابہ دا لشکرے، یا دوسری صحیح بخاری دی روایت 10 بندیاں دا کھانا ہے، 3000 دا لشکرے،
دو روایتاں نے انج سمجھو اے دو موقع ہو سکتے نے بہرحال پہلا موقع واضح کرنا چاہ رہے ہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس ویلے جابر دے دروازے چوں داخل ہو رہے نے جابر دی بیوی پھر بھی اپنے خاوند نو بلا کے غصے ہو رہی ہے اے کھانا تھوڑا ہے آٹا تھوڑا ہے چھوٹا جہا بکرا جڑا ذبح کیتا ہے سیڑ ڈیڑھ سیر گوشت سے اے 1400 صحابہ نو کنج پورا سکدا ہے میں قربان جاواں ساری کائنات دے سردار دی عظمتوں میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ نو بٹھایا آقا علیہ الصلوۃ والسلام جناب جابر دے قریب آ جاندے نے اپنے پروانے دے قریب آ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جس ویلے ویکھیا آٹا سامنے آ گیا میرے پاک پیغمبر نے آٹے دے اندر اپنا لعاب ڈالیا اور میرے آقا علیہ السلام کہنے جابر اپنی بیوی نو کہہ دے پانی ڈال کے آٹے نو گننا شروع کر دے اے جابر دی بیوی آٹا گننا شروع کر دیندی ہے ہانڈی پکنی شروع ہو جاندی ہے میرے پاک پیغمبر نے تھالی اٹھا کے برتن تو آقا علیہ السلام نے ٹکنا اتار کے اپنا لعاب مبارک برتن چ پایا ہے اور کائنات دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں میرے پیغمبر علیہ السلام کہنے جابر اپنی بیوی نو کہہ دے ایک ہمسائی نو نال بلا لے اے پٹھ تے یا تنور تے روٹیاں بنا کے لے آؤ روٹیاں بن کے سامنے آ جاندیاں نے میرے آقا علیہ السلام ہانڈی دے قریب بیٹھے نے آقا علیہ السلام کہندے نے اے جابر اے لشکر انج کرنا سالن ہانڈی جو پانا شروع کر دے برتن چولہے جو تھلے نہیں اتارنا اے جابر برتن اس طرح ہی رہن دے ایک تار اندر صحابہ نو بٹھا دے انہاں دی دعوت کرنا چاہ رہے ہیں اے اج تیرے مہمان نے تو انہاں دا میزبان ہے کائنات دے لوگو عرشاں والے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں جس ویلے میرے آقا علیہ السلام نے اپنا لعاب مبارک ڈالیا اے جابر سالن پا پا کے دی جا رہے نے جس ویلے کائنات امام دے سمیت مکمل 13 یا 1400 صحابہ دے لشکر نے کھانا کھا لیا حضرت جابر کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ اور آئے ون دے باسیو آئی دنیا دے اندر ساڑھے معاشرے اندر ایسے ایسے موجودے ایسے ایسے تبرکات جڑے اللہ نے اپنے پیغمبر نال خاص کیتے لوگ دنیا دے اندر رہ کے اپنے بزرگاں سے شمار کر رہنے اپنے عقیدت منداں تو جناب اے تقرب لے رہنے نا میرے ویر دنیا دے اندر رہ کے توکل کریا کر اللہ دی ذات تے کریا کر اور کھانا تھوڑا ہوئے حلال کمائی دا ہوئے اللہ دا نام لے کے جس ویلے کھانا تو شروع کریں گا اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اللہ تیرے تھوڑے کھانے اندر برکتاں پان گے تیرے گھر واسطے تھوڑا کھانا کافی ہو جائے گا جس ویلے میرے پاک پیغمبر علیہ السلام ہانڈی دے قریب بیٹھے جابر نے مکمل صحابہ دے لشکر نو کھانا کھلان دے بعد حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اپنا موقف سامنے رکھ دینے اللہ دی عظمت نو گواہ بنا کے آکھاں کہ میرے پیغمبر دے کھانا کھلان دی برکت دی وجہ کر کے آقا دی دعوت دی وجہ کر کے پیغمبر دے لعاب مبارک دی برکت دی وجہ کر کے اللہ نے مکمل برتن گوشت دے اندروں ایک بوٹی دے برابر کمی نہیں کی تھی گوشت باقی ہے لیکن 1400 صحابہ دا لشکر کھانا کھا گیا ہے اسے واسطے رب دا قرآن کہہ رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آئیے آخری حدیث صحیح البخاری دی اپنی بات نو ختم کرنا چاہواں گا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا باپ عبداللہ جس ویلے کوئی جناب پیسے دیندا انہوں رکھ لو امانت سمجھ کے حضرت جابر دا والد کہندا ہے اے امانت نہیں بطور قرض سمجھ کے میں اپنے کو رکھنا چاہواں گا
امانت دے اندروں پیسے لگ جان گے خیانت ہو جائے گی کائنات دے لوگوں اسی دنیا دے اندر آج روز مرہ دے اندر آئے دن دھوکے بازیاں کر رہے ہیں ملاوٹاں کر رہے ہیں جھوٹ سے جھوٹ چلتا جا رہے ہیں کدی میرے پاک پیغمبر دے 1.5 لاکھ صحابہ دی سیرت نو سمجھیا کر پڑھیا تے کرنا حضرت جعفر دے والد کہندے نے اے کائنات دے لوگوں میں امانت نہیں رکھاں گا بطور قرض رکھنا چاہواں گا تہاڈے پیسے انج سمجھو ایک جنگ دا موقع آیا ہے میرے پاک پیغمبر دا صحابی حضرت جابر انہاں دے والد جنگ اندر شہید ہو جاندے نے 9 بیٹیاں نے جابر دیاں 9 بہناں نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے اور حضرت جابر دے 1 یا 2 کھجوراں دے باغ بھی نے میرے آقا علیہ السلام دے کول آئے اے میرے آقا جی میں 30 وسق دے قریب یہودیاں دا آقا جی قرض دینا ہے یہودی آکے میرے دروازے تے بار بار تنگ کر رہنے اور حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ خود یہودیاں نو آقا دے دروازے تے لے کے گئے مولتا مل جان رخصتہ مل جان لیکن یہودی صبح بھی جابر دے دروازے تے شام ہوئی پھر بھی جابر دے دروازے تے میں قربان جاواں اے جابر رضی اللہ تعالیٰ عنہ جا کے تے میرے پیغمبر دے کول اپنی گزارش رکھ دینے اللہ دے پیغمبر جی یہودیاں نے بڑا تنگ کر لیا کیونکہ میں ایک بیٹا ماں میری 9 بہناں نے اللہ دے پیغمبر جی میں بڑا مقروض ہاں انہاں میرا دن دا سکون بھی خراب کیتا ہے اللہ دے پیغمبر جی رات دیاں نینداں بھی خراب کیتیاں نے اللہ دے پیغمبر جی انج دا موقع آئے انہاں یہودیاں نو قرض دتا جائے میرے پاک پیغمبر سلام بیان کر دینے حضرت جابر کہنے آقا جی میرا کھجوراں دا چھوٹا جہا باغ ہے پھل پک گیا اللہ دے پیغمبر جی پھل توڑ کے یہودیاں نو جناب قرض دتا جائے گا میرے آقا علیہ السلام دا صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو دعوت دیتی آقا علیہ السلام باغ اندر جا کے چکر لگا رہنے اور آئیے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جس نے دیکھیا کائنات دے امام جابر دے باغ اندر چکر لگا رہنے حضرت عمر کہندے اے جابر مینوں اودوں ہی پتہ چل گیا سی اللہ نے تیرے باغ نو برکتاں دے نال مالا مال کر دینا ہے اے وجہ کی ہے میرے پاک پیغمبر دا باغ اندر چکر لانا میرے پاک پیغمبر دا چلنا مبارک قدم رکھنا کائنات دے لوگوں جس ویلے جابر دے سامنے میرے آقا فرماندے نے برکت دیاں دعاواں کیتیاں آقا فرمان جابر جڑی اجوا کھجورے آلہ کھجور ایک پاسے ادنا ایک پاسے اے جابر کھجوراں دے 2 ٹیر لگا دے مال سارا توڑ کے لے آ ایک ٹیر دائیں لا دے ایک بائیں لا دے کائنات دے لوگوں آخری باتاں نوٹ کر دیا جانا جس ویلے اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم باغ دا پھل توڑ کے جابر لے آئے کھجوران دا پھل لے آکے ٹیر لا دیتے میرے پاک پیغمبر علیہ السلام ایک ٹیر دے اوپر بیٹھ گئے انج سمجھو گندم دا ٹیر ہوئے اوپر بیٹھنا بھی جائز ہے کیونکہ میرے پاک پیغمبر کو ثابت ہے آ جائیے میرے آقا علیہ السلام ایک کھجوران دے ٹیر تے بہ جاندے نے کہنے جابر جائے اس بستی اندر اعلان کر دے پوری زمین تے اس بستی اندر جننے بھی جنیا بندیاں دا تو قرض دینا ہے مقروض ہے اے جابر اعلان کر دے بڑے بڑے یہودیاں دے سامنے پیغام بھیج دے رکے روانہ کر دے سارے آ جاؤ آ کے میرے کولو اپنا قرض لے جاؤ اللہ دے پیغمبر دی علیہ السلام بیان کر دینے سارے قرض کھا گئے آ
آکے جناب میرے پاک پیغمبر کھجور دے ٹھیر تے بیٹھے نے. اے جابر نو کہندے جابر جنہ جنہ قرض دینا ہی سارے نو دینا شروع کر دے. جابر تول تول کے قرض دیتی جا رہے نے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کائنات دے لوگو او یہودی جنہ میرا دن دا چین خراب کیتا سی, رات دیاں نینداں برباد کیتیاں سن, جڑے تانے مار دے سی اللہ ذوالجلال دے محبوب پیغمبر دے آن دی وجہ کر کے میں سارے نو قرض دے چھڑیا. کھجور دی گٹک تے برابر بھی پھل اندروں کمی نہیں آئی. یہ ساریاں باتاں اللہ دا قرآن کہہ رہا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ ذوالجلال نے اے برکتاں میرے پاک پیغمبر نال خاص کیتی ہیں. اے معجزات اللہ نے میرے پاک پیغمبر نال خاص کیتے نے. دنیا دے اندر کوئی انج دے دعوے نہیں کر سکدا, اگر کرے دا وہ جھوٹا ہوئے گا. ہاں کرامات الگ نے انشاءاللہ پھر کسے موقع تے کرامات دا تذکرہ کرنا چاہواں گا. کائنات دے لوگو اے میرے پاک پیغمبر دی سیرت آقا دا کردار ہے. آؤ مل بیٹھ کر کے پیغمبر دی سیرت نو سمجھئے, آقا دے کردار نو دل دیاں بنجر تختیاں تے نوٹ کر کے لے جائیے. اللہ ذوالجلال دے حضور دعائے اللہ سانو پیغمبر علیہ السلام دی سیرت آقا علیہ السلام دے کردار نو سمجھ کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.